السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، کہندے نیں کہ پرانے زمانے دی گل اے کہ اک طوطا اپنی بیگم دے نال محوِ سفر سی تے جس ویلے اک آبادی دے اتوں اوہناں دا گزر ہویا، آبادی جیہڑی اے اوہ انتہائی خستہ حال سی، اجڑی ہوئی آبادی سی۔ تے اوہ جیہڑی طوطی سی، طوطی نے اپنے طوطے نوں کہیا کہ طوطیا، ویکھ کنا اجاڑ اے اس آبادی دے وچ۔ تے طوطے نے آکھیا، ضرور ایتھے کسے الو دا بسیرا ہوئے گا۔ اتفاق دے نال اوہناں دیاں جیہڑیاں گلاں نیں، اوتھے اک الو وی سندا پیا سی۔ اور جس ویلے الو نے اوہناں دیاں گلاں سنیاں تے الو نے اوہناں نوں آواز دتی تے آواز دے کے آکھیا کہ مینوں لگدا تسی دور دے پندھی ہو، تسی ایسا کرو کہ تسی تھوڑا جیہا ساہ لے لوو، میرے کول بیٹھو۔ جس ویلے اوہناں نے الو دی دعوت قبول کر لئی تے الو نے اوہناں دی خوب آؤ بھگت کیتی۔ انتہائی محبت دے نال الو پیش آیا۔ اوہناں واسطے کھانے دا، پینے دا، چائے دا، ہر طرح دا جیہڑا اہتمام اے میاں بیوی واسطے کیتا۔ اور جس ویلے اجازت چاہن لگے تے اوہناں نے آکھیا، الو نے آکھیا کہ گل ایہہ وے کہ تسی مینوں لگدا دور دے مسافر ہو، کافی دور تسی جانا اے، تے زیادہ بہتر اے کہ شام the time اے، پہلے وی تسی سفر دے وچ تھکے ہوئے ہو، تے زیادہ بہتر اے کہ اج دی رات تسی میرے کول آرام کرو، مینوں مہمان نوازی دا موقع دیو۔ صبح ہوئے گی، صبح ناشتہ کر کے تسی چلے جانا۔ خیر، طوطی نے اور طوطے نے اپنے آپس دے صلاح کیتی تے اوہناں نے الو دی دعوت قبول کر لئی۔ الو نے حسبِ معمول اوہناں دی ٹھیک ٹھاک اوہناں دی سیوا کیتی، شام دا کھانا دتا، صبح دا ناشتہ دتا۔ تے جس ویلے طوطا جان لگا تے الو نے طوطی دی بانہہ پھڑ لئی۔ اوہنے آکھیا بھئی توں جا، ایہہ میری بیوی اے تے ایہنوں ایتھے ہی رہن دے۔ طوطا بڑا حیران ہویا۔ اوہنے آکھیا، یار، نہ تے ایہہ تیری نسل وچوں اے، نہ ایہدے نال تیری شکل رلدی اے، ایہہ تیری بیوی کیویں ہو گئی؟ اوہنے آکھیا، نہیں یار، اسی تے بڑے عرصے توں اکٹھے رہن ڈئے آں۔ توں آیا ویں، چنگا بندہ ویں، اک تے رات میرے کول رہیا تے جاندا توں دعویٰ کرنا پیا کہ ایہہ میری بیوی اے۔ خیر، اوہناں دے جس ویلے توں توں تکرار ودھی تے اس ویلے اوہناں نے فیصلہ کیتا کہ کیوں نہ جیہڑا فیصلہ نا اسی قاضی دے کول لے جائیے۔ جس ویلے اوہ فیصلہ قاضی دے کول لے گئے، قاضی نے دوواں دی، طوطے دیاں وی گلاں سنیاں اور اس ویلے اوہنے الو دیاں وی گلاں سنیاں۔ تے اس ویلے جیہڑا قاضی سی نا، قاضی نے الو دے حق دے وچ فیصلہ دے دتا کہ جیہڑی طوطی اے نا، اوہ بیوی اے الو دی۔ لہٰذا جیہڑا طوطا سی نا، بڑا مایوس ہویا، بڑا پریشان ہویا۔ جس ویلے اوہ جان لگا تے الو نے پچھوں اوہنوں آواز مار لئی۔ آواز مار کے کہندا کہ توں کتھے چلا ویں؟ اپنی بیوی نوں تاں نال لیندا جا۔ اوہنے آکھیا کہ ایہہ تے ہن میں مقدمے دے وچ ایہہ ہار گیا واں، ایہہ ہن تیری بیوی۔ اوہنے آکھیا، واقعی گل صحیح اے تیری، نہ ایہہ میری نسل وچوں اے، نہ ایہدے نال میری عقل رلدی اے، نہ شکل رلدی اے، ایہہ تیرے نال ہی شکل رلدی اے تے تیری ہی بیوی اے، تیرے نال آئی سی۔ میں تے صرف تیری گل دا جواب دتا اے کہ توں آکھیا سی کہ ایہہ جیہڑی بستی اے، جیہڑی اجڑی ہوئی اے بستی، ضرور ایتھے کسے الو دا بسیرا ہوئے گا۔ تے میں تینوں دسیا کہ ایہہ جیہڑے معاشرے نیں، جیہڑیاں آبادیاں نیں، ایہہ الوآں دے نال نہیں اجڑدیاں۔ ایہہ اوہ جدوں اجڑدیاں نیں نا، اودوں اجڑدیاں نیں جدوں اوتھوں دے جیہڑے کرتا دھرتا، جیہڑے انصاف کرن والے لوک ہوندے نیں، انصاف کرنا چھڈ دیندے نیں۔ لہٰذا ایہدے وچوں، اس کہانی دے وچوں سبق سانوں ایہہ حاصل ہویا کہ اسی بہت بہت دفعہ جیہڑا نا اوہ اسی ایہہ گل آکھدے آں جی، اوہ ساڈا جیہڑا معاشرہ اے، ساڈے معاشرے دا جیہڑا عدالتی نظام اے، اوہدا نمبر 130واں اے، کوئی کہندا 120واں اے، کوئی کہندا 140واں اے۔ اللہ جانے ایہدے وچ سچ اے یا ایہدے وچ جھوٹ اے۔ بہت ساریاں گلاں فیک وی ہوندیاں نیں، لیکن جیہڑی گل حقیقت اے، اوہ ایہہ وے کہ سب توں پہلے اسی اپنے آپ نوں ایہہ سوچنا چاہیدا کہ کیا ساڈی حکمرانی دے وچ جیہڑے لوک نیں، ساڈیاں بھیناں نیں، ساڈیاں ماواں نیں، ساڈیاں بیٹیاں نیں، ساڈے بیٹے نیں، یا ساڈے عزیز و اقارب نیں، ساڈے رشتے دار نیں، کیا اسی اوہناں دے نال انصاف کرنے آں؟ اسی اگر اوہناں دے نال انصاف کردے آں تے اسی کسے دے کولوں وی انصاف دی توقع رکھ سکدے آں۔ اسی خود ہی جدوں کسے دے نال انصاف کرنا پسند نہیں کردے تے فیر اسی کسے دے کولوں انصاف دی توقع کیویں رکھ سکدے آں؟ علی اصغر تاج نوں اجازت دیو، کسے نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔